جمعہ پڑھن واسطے پہنچ گیا ہے الحمدللہ۔ تے لوکاں دا رش ویکھو، گڈیاں ہی گڈیاں کھڑیاں نیں اج جمعے دے اُتے۔ تے آہ دیکھو، چار چفیرے کافی لوکاں دا رش ہے۔ تے ماشاءاللہ۔ اے لو جی، افطاری جیہڑی ہے جمعے دی، جیہڑی آ اوہ چلدی پئی الحمدللہ نال۔ تے جمعۃ الوداع جیہڑا نا اوہ ساریاں نوں مبارک۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے۔ ساڈے سارے ویر لہندے پنجاب توں، چڑھدے پنجاب توں، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ نال۔ اج آخری جمعۃ الوداع ہونے جا رہا ہے رمضان دا، ماشاءاللہ نال۔ الحمدللہ، الحمدللہ۔ سارے روزے اچھے گزرے، سارا ماہ رمضان اچھا گزریا۔ الوداع کردے پئے اسیں ماہ رمضان نوں، اس خوشی دے پیغام نوں خوشی نال ہی اسیں الوداع کراں گے۔ اج جمعہ پاکستان سمیت دنیا بھر دے وچ جتھے جتھے وی ساڈے بھین بھرا ویر رہندے پئے نیں، لہندے پنجاب، چڑھدے پنجاب تے پردیسی جنے ویر نیں، بھین بھرا نیں، اوہناں واسطے بہت ساریاں دعاواں۔ تسیں وی اج آخری جمعے تے ساڈے لئی دعا کریو، پاکستان واسطے کریے۔ اوہ فیملیاں جیہڑیاں بیمار نیں، اللہ تعالیٰ اوہناں نوں شفائے کاملہ عطا فرماوے تے بہت ساریاں خوشیاں دیوے اس جمعے دے صدقے، اس رمضان دے صدقے۔ اسیں رمضان نوں وی الوداع کر رہے ہاں تے رمضان دا آخری جمعہ جیہڑا کہ اج اسیں پڑھدے پئے ہاں۔ سو آخری جمعہ تہانوں سارے پردیسی لوکاں نوں، سارے ویراں نوں، سارے بھین بھراواں نوں مبارک ہووے۔ عید دیاں ایڈوانس خوشیاں مبارک ہون۔ اللہ تعالیٰ تہاڈے واسطے اچھے دن لے کے آوے تے جدوں وی سفر کرو، چاہے پاکستان سمیت دنیا بھر دے جتھے جتھے وی پردیسی لوک سفر کردے پئے نیں عید دے حوالے دا، اللہ تعالیٰ اوہناں نوں جیہڑا خوشیاں دے نال نال اوہناں نوں سیفٹی دے نال، اوہناں نوں تندرستی دے نال اپنی منزل مقصود تک پہنچاوے۔ سارے مل کے بول دو آمین، آمین، تاکہ سارے ویر بھین بھرا جا کے اپنے بھیناں بھراواں دے نال عید دیاں خوشیاں دیکھ سکن۔ تے آؤ ویرو، چلدے آں فیر اج دا آخری جمعہ پڑھدے آں۔ اللہ تعالیٰ سب نوں خوشیاں عطا فرماوے تے ساڈے نال جڑے رہو تے ساڈے اس چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ تے اج آخری دن دا اسیں جمعہ جیہڑا پڑھن چلے آں۔ کنڈی کھول لئی ہیگی تے جناب بائیک دی لے لئی چابی تے اسیں ہن نکلنا ہیگا ہے۔ تے ٹھک ٹھک کردے ہوئے، ٹائم تھوڑا ویسے رہندا ہے، 20 منٹ رہندے نیں تے اسیں جانا ہے، جمعہ پڑھنا ہے۔ جمعہ پڑھن توں بعد باقی دن بھر دی تہاڈی جو وی روٹین رہی، تہاڈے نال شیئر کراں گے۔ تے لو جناب، ایتھے کھڑی اپنی بائیک تے اوہنوں ماردے آں آپاں سیلف تے فیر چلدے آں۔ ایہہ دیکھو جناب۔ لو جناب، الحمدللہ جمعہ پڑھن واسطے پہنچ گیا ہے الحمدللہ۔ تے لوکاں دا رش ویکھو، گڈیاں ہی گڈیاں کھڑیاں نیں اج جمعے دے اُتے۔ تے آہ دیکھو، چار چفیرے کافی لوکاں دا رش ہے۔ تے ماشاءاللہ خوبصورت مسجد ساڈے خان پور دی۔ تے کیا ہی بات ہے، مینار اور لوکاں دا جم غفیر جیہڑا چیک کرو۔ اج آخری جمعہ تے ہر پاسے گڈیاں ہی گڈیاں نظر آ رہیاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ، الحمدللہ، جزاک اللہ، جزاک اللہ، الحمدللہ۔ دیکھو جناب، ماشاءاللہ، لوکاں دا جم غفیر، ماشاءاللہ نال۔ اوئے ہوئے، بڑی پبلک آئی ہوئی ہے اج، ماشاءاللہ، آخری جمعہ، جمعۃ الوداع۔ تھوڑا جیہا سین دکھالدے آں تے ماشاءاللہ۔ لو جی، الحمدللہ جمعہ پڑھ لیا تے جمعہ پڑھ کے اسیں نکلدے پئے۔ اج بہت زیادہ لوکاں دا رش سیگا تے اک دفعہ سارے تمام امت مسلمہ جمعۃ الوداع مبارک ہو۔ موٹر سائیکل کھڑی ہے، ایہنوں کھچدے آں تے ایتھوں نکلدے آں جامع مسجد ذکریا دے وچوں، خان پور دی خوبصورت مسجد ہیگی ہے۔ تو جی گاؤں چلے گئے تھے، گاؤں سے بچوں کو نہلانے کے بعد گرمی آ گئی تھی نا، گرمی دے وچ نہلا کے بچیاں نوں دوبارہ گھر آ گئے تے بچے ہن ایہہ دیکھو کھجوراں کھاندے پئے نیں، ایہہ دیکھو ریسٹ فرما رہے نیں۔ نہان توں بعد ادھر جنت فاطمہ، ادھر عبدالرحیم۔ ہاں جی، کیا بات ہے، مقابلہ چل رہا ہے دونوں دا، دونوں دا مقابلہ۔ کی کھانی پئی ایں؟ اچھا جی، ادھر اسیں جیہڑا نا اوہنوں کی کہندے، کچن وچ آ گئے ہیگے آں تے ادھر اسیں کی پکانا ہے تہانوں دسدے آں۔ اے لو جی، افطاری جیہڑی ہے جمعے دی، جیہڑی آ اوہ چلدی پئی آ الحمدللہ نال۔ تے جمعۃ الوداع جیہڑا نا اوہ ساریاں نوں مبارک ہووے دا۔ آخری جیہڑا رمضان دا جمعے دا روزہ نا اوہ کھلنا وا الحمدللہ، تے اوہدیاں تیاریاں چلدیاں پئیاں نیں۔ سب توں پہلے جی اسی بنائے نیں چاول۔ چاول ایدھر میں کڈھ کے ایہدے وچ پا لئے نیں۔ دوسرا، اس توں بعد اسی بنایا ہے دوسرا فروٹ چاٹ الحمدللہ نال۔ تے اس توں بعد اوہنوں کی کہندے، ایدھر سالن رکھیا ہویا ہے۔ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، ایہہ سالن تیار ہو چلا۔ تے اوہدے واسطے جیہڑا نا دھنیا کٹیا ہیگا الحمدللہ نال۔ تے باقی چیزاں ساریاں الحمدللہ تیار ہو گئیاں نیں۔ تے رمضان دا جی اسی اج آخری جمعے دا جیہڑا روزہ اوہ کھولدے پئے الحمدللہ۔ آؤ جنہے جنہے روزہ افطار کرنا، عید دیاں خوشیاں، جمعے دیاں خوشیاں، تے رمضان جیہڑا الوداع ہو رہیا ہے، تے رمضان جا رہیا ہے، دل ساڈا نا ٹٹدا پیا ہے۔ تے کئیاں نے کہنا، "نہیں، ایہہ ٹٹن دا کیا ہے؟" کئیاں نے کہنا، "ایہہ خوشیاں منا رہے ہونے۔" نہیں، جدوں رمضان آندا ہے، اودوں وی خوشیاں تے ایہنوں الوداع کردے ہوئے وی سانوں خوشیاں منانیاں چاہیدیاں الحمدللہ۔ جی، جمعۃ الوداع دا روزہ جیہڑا کھولدے پئے آں، انشاءاللہ اگلے سال جیہڑا ہن سانوں ایہہ جمعہ رمضان دے وچ دوبارہ نصیب ہوئے گا۔ تمام فیملیاں واسطے، پردیسی لوکاں واسطے جیہڑیاں بہت ساریاں دعاواں کہ اللہ تعالیٰ اوہناں نوں خوشیاں دیوے، اللہ تعالیٰ اوہناں نوں اولاد مزیدہ جیسی دولت نوں عطا فرمائے، سب نوں خوش رکھے۔ پردیسیاں نوں، باہر چ رہن والیاں نوں ایڈوانس عید مبارک، رمضان دیاں خوشیاں مبارک تے اعتکاف جیہڑا اوہ وی بہت بہت مبارک ہووے۔ اعتکاف توں وی کافی سارے لوکاں نے اٹھنا ہیگا ہے تے اوہ وی کافی مبارک ہووے۔ تے ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو۔ سانوں دیو اجازت، اللہ نگہبان۔